بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی صوفی رنگ چینل تے آؤن والے سب دوستاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ لوک موسیقی دے بحر ساڈے کول آئے نیں۔ سوہنی مہیوال جنی اوہناں نوں آؤندی اے، اوہناں دا خیال اے کہ میرے توں زیادہ کسے نوں سوہنی نہیں آؤندی۔ میری مراد چوہدری محمد یوسف آب ٹبی سیکھواں توں اے۔ سانوں شرف بخشیا اے ملاقات دا۔ ساڈے کول اج آئے نیں، تہانوں جناب اسیں خوش آمدید کہنے آں تے اوہناں دی موجودگی دا فائدہ اٹھاندیاں ہویاں اسیں دائم دی سوہنی جیہی اوہناں دی زبانی سننے آں۔ امید اے تسیں ایہہ کلام سن کے لطف اندوز ہووو گے۔ تے جناب چوہدری یوسف صاحب، ساڈے اج تسیں ویکھن والیاں نوں دائم دی سوہنی سناؤ۔ جناب چوہدری محمد یوسف صاحب جی۔ لو جی، اوہ نا گھروں تے نکلیا سی بھئی میں دلی دا سیر کر آواں۔ جی، شہزادہ عزت بیگ۔ جا، تے اگوں فیر ایتھے آ کے پھس گیا تے مال مک گیا تے سنگی ساتھی سارے بھکھے مرن لئے تے اوہ ٹر گئے پچھاں۔ جی۔ تے اگے پیو ڈیک وچ کھلوتیا وے، آہندا سی میں دلی ویکھ کے آ جاندا، مدت لنگھ گئی، پرتیا نہیں۔ جی۔ اوہ جس نوکر ویکھے نا مرزے عزت بیگ دے باپ نے۔ اچھا۔ تے اوہنے آکھیا، گیا گل میں، کھول کے گل دسو، کس پھگڑیا میرا دلدار سوہنا۔ واہ۔ فوجاں خیر سیتھی دیسی پرت آئیاں، کیوں نہیں پرتیا سپہ سالار سوہنا۔ آیا آپ نائیں بلن ہجر بھائیں، بیٹھا قول قرار کیوں ہار سوہنا۔ واہ۔ دلی ویکھ کے آوساں چا بابل، اوہ کر کے گیا قرار سوہنا۔ کیہڑے کھوہ وچ آئے ہو سٹ اوہنوں۔ واہ۔ یوسف وانگراں گیا شکار سوہنا۔ مر جاندے ہو تسیں وی سنگ اوہدے، تساں دا ہے سردار سوہنا۔ واہ۔ دائم یار عزت بیگ نالوں تساں سمجھیا بلخ بہار سوہنا۔ نوکر اگوں گل سناندے نیں، آہندے نیں، قبلہ شالا رب رکھے، ساوا باغ تیرا پایا، اساں نے کوئی فتور نہیں۔ واہ۔ دھروں گئی اے ورت تقدیر ایسی، اوتھے کسے دا ککھ قصور نہیں۔ دلی ویکھ کے جد لاہور آئے، جتھوں شہر گجرات وی دور نہیں۔ واہ۔ دولا ولی دا ویکھیا نگر نوری، ایسا ہور کوئی نور ظہور نہیں۔ اوہدے وچ نام سوہنی تے ذات کمبھیار دی اے۔ مثل اوس دی وی پری حور نہیں۔ اوہدے ناز دی چڑھی سو دماغ مستی، ایسی وچ شراب عبور نہیں۔ واہ۔ عزت بیگ نوں پے نیں زنجیر اوتھے، پلے اوس دے ککھ شعور نہیں۔ اوہ دائم عزتاں مال لٹا بیٹھا، ہن آؤن دا بلخ مجبور نہیں۔ واہ۔ اوہ جس اوہناں گل دسی تے بڑا دکھ دل چ ہویا باپ نوں۔ جی۔ پتر بادشاہ دا ہویا، نوکر گھمیاراں دا رہ پیا۔ ہاں ہاں۔ اوہنے قاصد نوں بلا کے تے خط لکھیا۔ جی۔ خط لکھدیاں ورقہ مک گیا تے اک زبانی سنیہا دتا قاصد نوں۔ جی۔ آہندا، آکھیں قاصدا اوس گھمبیارڑے نوں، میاں چاک نیوں سلطان ای اے۔ سلطان ای اے۔ چغل بد نہ کوئی کمین بندہ، مغل ذات اچی خانی خان ای اے۔ بد ظن ہو نہ کجھ برا بولیں، کسے رمز اندر پریشان ای اے۔ واہ۔ متے ہور دا کجھ ہور ہووی، بچہ شیر دلیر پٹھان ای اے۔ اوہ کھوتے گل نہ بے قدریا بنھیں ایہنوں، میرا گوہر یرقوت لال مرجان ای اے۔ اساں ماپیاں دکھ رلاپیاں دا، تقویٰ آسرا نین پران ای اے۔ جس سکدیاں لیا حضور وچوں، علی بیگ دا نور نشان ای اے۔ ایہدی طبع فرشتیاں وانگ طیب، اتوں جاپدا شکل انسان ای اے۔ رکھیں وانگ عزیز عزیز ایہنوں، یعقوب دا ماہ کنعان ای اے۔ واہ۔ اوہ سنیا ہو چاکر تیری کار کردا، کیتا پکڑ تقدیر ویران ای اے۔ مغل ہو گھمبیاراں دے نال چلے، ایس گل تھی ملک حیران ای اے۔ ہاں۔ اوہ تیرے گھر کوئی جادوگر دائم، تلیا سمجھ لئیں رمز نہال ای اے۔ اوہ قاصد نوں اوہنے خط دتا۔ جی۔ قاصد اوہدا پتہ نہیں میں پچھدیاں، اوہ نوکر گھمبیاراں دا سی قاصد دا، تے اوہ بادشاہ سی نا۔ بالکل۔ اوہنے اوسے لحاظ نال خط دتا۔ اوتھے دائم صاحب نے آکھیا، قاصد جھک کے ادب سلام کر کے مہیوال نوں خط پھڑا دتا۔ تیرے باپ نے علی بلخ وچوں طرف تد دی تیز دڑوا دتا۔ اوہ تے بڑا لچار اے، تد باجھوں کیہا دیس توں مینوں بھلا دتا۔ اوہ تیری ایس گجرات دی چال الٹی، وچ جگ دے شور مچا دتا۔ بیٹھوں وچ پردیس گدا بن کے، ننگ عزتاں شرم جلا دتا۔ تے آکھے لگ کے نار گھمبیارڑی دے، مائی باپ دا فرض مٹا دتا۔ اوہ تیری جت دا ایہہ اصول نہیں، ساڈا فرض سی اساں سمجھا دتا۔ او عزت بیگ اگوں جیہنے تیری من مرضی، دائم قاصد دے خط لیا دتا۔ واہ۔ اوہ جے قاصد نے خط دتا تے اوہنے کھول کے پڑھیا، سمجھ آ گئی بئی میں کی ساں تے بن کی گیا۔ بن کی۔ اوتھے دائم صاحب نے آکھیا، خط باپ دا واچیا مہیوالے، لا کے دل اتے دل فگار ہویا، ڈاڈھا درد فراق دے نال رنا۔ واہ۔ حال وطن دا آن آزار ہویا، حرف حرف میز لبریز خونی، ویکھ ویکھ کے جان نثار ہویا، پیا حیرتاں دی ندی کھائے گوتے، گئے اڈ طوطے بے قرار ہویا۔ بے قرار۔ آ ہن بلخ بلاوندا ای باپ میرا، میرے ہجر دے وچ بیمار ہویا، میریاں ساتھیاں دسیا جا اوہنوں، دکھاں ماریا ہو کے خوار ہویا۔ دیندا دکھ تھیں دکھ دکھیاریاں نوں، کیہا سکھ دا بند بازار ہویا۔ واہ۔ حکمت عجب کئی ترسدے مگر میرے، میں کسے دے مگر لاچار ہویا۔ دوں تیغاں وچ آ گئی جان عاجز، نیلا چرخ ویری جگ شہیار ہویا۔ انت نوں لکھدا اے فیر جواب نامہ، واہ۔ خبردار دائم عاشق شہیار ہویا۔ واہ۔ اوہ خط پڑھ کے، سن کے اوہدا سارا، تے فیر باپ نوں خط پا کے لکھ کے دیندا اوسے قاصد نوں۔ جی، جی۔ بھئی میرے باپ نوں ایہہ دئیں جا کے، میں ہن آؤنے جوگا نہیں رہیا۔ آؤنے جوگا نہیں۔ خط لکھدیاں دائم صاحب نے آکھیا، اول حمد غفور و رحیم دی، علیٰ کل شیء قدیر قبلہ۔ بے شک۔ بعد نعت سرتاج مختار سرور مصطفیٰ محمود تنویر قبلہ۔ واہ۔ وت لکھ سلام، سلام تینوں عالی شان سلطان امیر قبلہ۔ واہ۔ ملیا آ غلام لقام تائیں خط آپ دا بدن منیر قبلہ۔ واہ۔ سارا حال احوال معلوم ہویا، نہیں روندیاں ٹھلیا نیر قبلہ۔ کریں معاف قصور گناہ میرے، میں تیرا ادب جیب مثل حقیر قبلہ۔ تیریاں گئیاں نصیحتاں بھل سبھے، بھلن ہار آں پر تقصیر قبلہ۔ میتھوں ول کولڑا پے گیا اے، میرے کالجے نہیں کلیر قبلہ۔ واہ۔ مینوں بحر چناب خراب کیتا، لیا لٹ سوہنی تصویر قبلہ۔ واہ۔ پایا حسن صیاد نے قفس اندر، دام ڈال کے زلف زنجیر قبلہ۔ کل مال متاع تباہ ہو گئے، گئی پیش نہ کوئی تدبیر قبلہ۔ واہ۔ میرے مڑن دا کوئی سبب نہیں، میرا ڈاڈھیاں دے نال اے سیر قبلہ۔ قبلہ۔ کاسا ہتھ تے گودڑی لئی اتے، رلاں در بدر فقیر قبلہ۔ قبلہ۔ جدھر جاں درکار درکار ہووے، کوئی ملے نہیں دستگیر قبلہ۔ عزت بیگ ساں بلخ دی جو اندر، ایتھے کہن مہیوال حقیر قبلہ۔ اکو ہے محبوب دی سک مٹھی، آہا۔ لوں لوں سل گئے نیناں دے تیر قبلہ۔ اوئے اسیں سراں دیاں بازیاں لا بیٹھے، ہن نسیاں ستم کبیر قبلہ۔ واہ۔ دائم عین ایہو رستہ جے عاشقی دا، مرنا یار دے مگر اخیر قبلہ۔ واہ۔ اگے آہندا، دوجے دیس دے بابلا دکھ ڈاڈھے۔ آہا۔ پیا صبر تے شکر تھیں جالدا میں، ہوندی سار جے انج خوار ہونا، کدوں وطن تھیں قدم نکالدا میں۔ گیا دل دے کے درد خریدیا اے، دید باز عاشق ایسے چال دا میں۔ پیا بھجدا جگر تے جند جاواں، نت اگ پریم دی بالدا میں۔ واہ۔ او دائم جیہنوں گھمبیالی کے خادم، اوہدے در دا اقبال آں میں۔ تے موجاں بدلدیاں بدلدیاں بدل گئیاں، کھیت جل گئے ابر بہار نہ رہے۔ مل خاک در خاک میں خاک ہویا، میرے اوہ غلام تے یار نہ رہے۔ کوڑے کوڑیاں ٹوکرے چائے سر تے، میرے اوہ ناز غرور سنگار نہ رہے۔ خنجر حسن دے خفی توں نفی کیتے، ڈھال تیغ تے تیر تلوار نہ رہے۔ واہ۔ عالم چشم دا پیا اے جن ناسا، تیری چاتری انت قرار نہ رہے۔ او دائم جا جا کے قاصد ہن آکھ دئیں، ہن او بلخ بہار نہ رہے۔ بہار نہ رہے۔ واہ جی واہ۔ کہندا وسے بلخ دا بابلا دیس سخی، اساں چھڈ گجرات نہ آونا ای۔ تخت شان گمان دی ریجھ لائی، ہن خاک نوں سیس نواونا ای۔ کنڈے ککھ گجرات دے لکھ گلشن، میوہ بلخ دا تلخ نہ کھاونا ای۔ در یار دا سمجھ کے بیت اللہ، واہ۔ ہن سجدیوں سیس نواونا ای۔ واہ۔ دائم حسن پیمانے دا یار ساقی، اساں پیونا اوس پلاونا۔ پلاونا ای۔ واہ جی واہ۔